جاءكم من الله نور قال الله تبارك وتعالى في مقام آخر واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا قال النبي صلى الله عليه وسلم الجنة تحت أقدام الأمهات آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين بابا دے بلند محمد نال پڑھو الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ ایک مہینہ ہم کل منگتے ہیں سبحان اللہ سبحان اللہ فرماؤ کیا بات ایک مہینہ ہم کل منگتے ہیں دل چھپال دی جاوت منگ دے کوئی سیس نباوت منگدا اور کوئی نال نگاوت منگ دے اور کوئی نسخیاں بھرا تے کوئی جھوڑ جھوڑ سا ودے منگ دے درد شوقت کیا پوچھ دے ہن وقت دشاو دے منگ دے درد شوقت کیا پوچھ دے ہن وقت دشاو دے منگ دے دلوں دکھاوے بغیر چمچا سویر چمچا تو شام چمچا بیٹھے ہو توجہ فرمائے دلوں دکھاوے بغیر چمچا سویر چمچا تو شام چمچا اکرام حج دیجے ہی تمنا تے اپنے اماں بابے دے پیر چمچا بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ مل کے بولو صلو علیہ وآلہ واجب الاحترام دوستو بولو بولو اللہ اکبر یا رسول اللہ آج دی سونی محفل ہے انج سمجھو کہ یہ محفل میلاد بھی ہے اور محفل عیسیٰ ثواب بھی سبحان اللہ میں پہلے عرض کیتے میں کر سب اولاد ہوا چنگی جیری مشکل ویلے پیو ماں دے کم آوے اوکھے ویلے پیو ماں دے کم آوے یاری اوہ چنگے ایسا تا دنیا کو دساؤں کہ یار تا او چنگا مطلبی یار نہیں ہوندہ
توجہ فرماؤ یار اوہ چنگا جڑا مشکل ویلے یار دے کم آوے یارو اولاد بھی اوہ چنگی جڑی اوتھے ویلے پیو ماں دے کم آوے توجہ فرمائے تے او اولاد کتنی چنگی کہ پیو ماں پردہ کر منے دنیا چھوڑ منے دنیا تو وصال فرما منے تے اولاد اپنے دعاواں وچ اپنے پیو ماں کو اپنے وڈیرے کو یاد کرے رب کعبہ دی قسم کر کے آکھنا اللہ تعالی دعا قبول بھی فرمیندے تے دعا دا فائدہ بھی دے سبحان اللہ واہ مرشد حضرت ابراہیم علیہ السلام اللہ تعالی دا پاک پیغمبر او ابراہیم جب رب نے خلیل بنایا رب نے نعرہ لایا واتخذ اللہ ابراہیم خلیلا فرمایا لوگوں اسا ابراہیم کو پکا تے سچا یار بنا سبحان اللہ بلے بلے حضرت ابراہیم علیہ السلام قبلہ آپ آندے پہن قبلہ توجہ فرماؤ ایک بندہ ایو جیان جڑا گناہ دے اندر مبتلا ہے جس ویلے اس بندے دی نظر پئیے انہیں گناہ نہیں چھوڑیا اپنا عمل نہیں چھوڑیا اپنا کم نہیں چھوڑیا کہ حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی بے نیاز مولا اگر اس بندے کو نبی دا بھی حیا کوئی نہیں انہوں عذاب نازل فرما اللہ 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 انہوں عذاب نازل کر انہوں تباہ و برباد کر دے میرے رب نے فرمایا ابراہیم تین تا آج ڈٹھے میں رب تا روز دے کیا بات ہے حق ہے ابراہیم تو تا آج ڈٹھے ہی نا تیرے کو برداشت نہیں کیا میں رب تا روز دے دا ول بھی پردہ پوشی فرما دینا توجہ ہے نا انہیں روز گناہ کریں دائے میں رب دے کول تا کوئی چھپی ہوئی چیز چھپی ہوئی بھی کوئی نہیں میں رب تا دہدا رہنا ول بھی پردہ پیندہ رہنا اے ابراہیم تیرے کول برداشت نہیں تھیا لیکن اتنا یاد رکھی میری مخلوق واسطے بد دعا نہ دیتی کر واہ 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 صدقے صدقے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا خالق کائنات نے ارشاد فرمایا ابراہیم میرے بندے کو بد دعا نہ دیتی کر میری مخلوق کو بد دعا نہ کیتی کر بے نیاز مولا جکون اللہ دے نبی دا بھی لحاظ کوئی نہیں اللہ دا بھی لحاظ کوئی نہیں ان کو بد دعا نہ دے ماتا کیا کرا میرے رب نے ارشاد فرمایا اے ابراہیم میں تو اپنی ساری مخلوق دے گناہ دے دا میں تو پردہ پوشی فرمیدہ رہنا میں تو آج تک کہیں دی عیب بھی زہر نہیں کیتے اے ابراہیم میں اپنے محبوب دے نال میں اپنے یاد دے نال وعدہ کی تو حامی جب تک میری مخلوق توبہ کرے سی میں انہوں واسطے توبہ دے دروازے بند نہ کرے سا اگر انہیں اپنی زندگی دے اندر قبلہ ایک دفعہ توبہ چاہتی تھی میں رب العالمین قبلہ دے سارے گناہ معاف فرما چھوڑے سا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر جو میرے آقا علیہ السلام دے غلاموں حضرت ابراہیم نے فرمایا کیا ہے بے نیار مولا گالے ہے کہ اگر انہیں توبہ نہ کی تھی بغیر توبہ کی تے مر گیا ولتا ہے جہنم دا مستحق ہے ای تو بہتر ہے کہ کو دیکھ کے دیا کوئی گناہ دے اندر مبتلا تھی اور سنو میرے آقا علیہ السلام دا غلام وہ کتنا رحیم ہے کتنا کریم ہے اور بندہ جتنے مرضی گناہ پیا کریں گا لیکن او خلا کے کائنات مخلوق دی پردہ پوشی فرمائی کھڑا ہے مہربانی دکھائی کھڑا ہے ہن ذرا توجہ فرما میرے رب نے فرمایا ابراہیم اگر اس بندے نے اگر توبہ نہ کی تھی بغیر توبہ کی تے مر گیا تو ولی دی اولاد کے وچوں اگر انہیں واسطے کہیں نے دعا چمنگی انہیں بخشش واسطے دعا چمنگی تانی میں رب انہیں دعا قبول فرما کے انہیں بخشش فرما لے سبحان اللہ صدقے صدقے بہت خوب بہت خوب پتہ چلیا کہ اگر اولاد بھی کچھ دعا دے وے تا فائدہ ملتا ہے یہ میں تو آج سارے نبی دی امت دی گال نہیں بیٹھا کریں دا ابراہیم خلیل اللہ دی بیٹھا گال آپ تے دور دی گال بیٹھا کریں نا
میرے رب نے فرمایا اگر ایدی اولاد وچوں بھی کہیں نے دعا چمنگی تاں بھی میں رب معاف کر چھوڑے میری آل مولا اگر ایدی اولاد دے وچوں کوئی ہجیاں پیدا نہ تھیا جنہیں دعا نہیں منگی اے حقیقت ہی بے اج کتنا قبرستان دے اندر قبرہ ہیں قبلہ سال تو بعد سارے اندر تریواج ہے سال تو بعد جیلے نائی میں دے ہوندن او بھی دا محرم کو گے کھڑے ہوندن او بھی لی پئی کتی کھڑے ہوندن کتنا قبرہ نال ای ہجیاں پیا ہوندن جیلے بے وارسا ہوندن جنہ تو سال تو بعد بھی لی پئی کرن لگا کوئی نہیں ہوندا ایدہ کیا مطلب ہے جنہ تے لی پئی کرن لگا کوئی نہیں انہاں واسطے دعا کون بندا واہ اللہ اللہ کتنے ایسا قبرہ پیا ہوندے جنہ بالکل اجڑیاں پیا ہوندے کیا انہاں دے رشتہ دار دنیا تے نہ ہن کیا انہاں دے اولاد دنیا تے نہ ہے کیا انہاں دے یار دنیا تے نہ ہن نہ سارے رشتے ہن یار بھی ہن رشتہ دار بھی ہن لیکن دعا کیتی کر یار بھی چنگے ہوون رشتہ دار بھی چنگے میرے آقا علیہ السلام دا غلام حضرت ابراہیم خلیل اللہ نے عرض کی تھی بے نیاز مولا اگر کہیں نے ایدی نسل دے وچ ایدی اولاد دے وچوں ایدی واسطے دعا نہ کی تھی ول کیا تھی سی فرمایا اے ابراہیم اگر کہیں نے دعا نہ کی تھی ول میں رب دی رحمت ہے اگر میں رب چاہ سا تا اپنی رحمت نال مال چکرے سا ہن سن رب دا قرآن تے تازہ کر اپنا ایمان میرے رب نے فرمایا ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء سبحان اللہ صدقے رب نے فرمایا اگر میرے نال تے کہیں کوئی شریک نہیں کیتا یعنی کہ اگر شرک نہیں کیتا تیرے گناہ پہاڑاں دے برابر بھی ہیں تاں بھی میں رب معاف کر چھوڑے سا لیکن یاد رکھی اگر حقوق اللہ دے اندر کوئی کمی بیشی ہوئی تو رب نے معاف کر دے منائے اگر حقوق العباد اندر کمی بیشی ہوئی تو میں یہ پڑھے بھی کہ میرا رب فرمائے دے پہلے میری مخلوق معاف کر سی تاں میں رب معاف کر سی آج ایسا نمازہ پڑھیاں آج ایسا روزے رکھے آج ایسا کعبے دا حج کیتے قرآن دے قاری بن گئے صدیق سنبھال کی دا میرے نبی دا غلام دھیاں دا حق کھا تھا رشتہ دار دا حق ماریا بھیڑی دا حق ماریا میرے نبی دا غلاموں کتنے لوگ جنہیں موت فوج شدہ لکھوائی کھڑے یاد رکھی سارا کچھ اتھا ہی رہے بننا ہے اسا کرے کھیتی مولی دنیا تے بڑے بڑے رات ہے نہیں بتارا جے بندے ہے نہیں اور سکندر جے بندے ہے نہیں قبلہ جس میں دنیا چھوڑی ہے بلے دنیا ہی ہم جاہدی ہے اجڑ گئے وہ باغ جن کے لاکھ مالی تھے سکندر چلا جب دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے کملیا زمین آئی تھی رہوے سنیا جیدادہ بھی تھی رہوے سنیا مربے بھی تھی رہوے سنیا کوٹھیاں منگلے بھی تھی رہوے سنیا دیکھو ملنی ہے 4 فٹ جگہ یاد رکھی پتہ نہیں وہ نصیب کے اندر ہے یا کوئی نہیں میرے آقا علیہ السلام دا غلام اللہ اکبر کبیرہ وہ دنیا پہ جو مرضیہ بھی کر لیکن کہیں دا حق نہ کھاوی نمازہ رولوے سنیا میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا دنیا تو بندہ پردہ کرے سی نیکیاں دے انبار ہو سن حج بھی ہیں نمازہ بھی ہیں روزے بھی ہیں سخافتہ بھی ہیں تحجہ بھی ہیں نفل نمازہ بھی ہیں نیکیاں دے انبار جس میں رب دی بارگاہ دے اندر پیش تھی سن توجہ فرما جس میں رب دی بارگاہ دے اندر پیش تھی سن کہ حقوق العباد جے کو آدن جیرے بندے دا حق جے کو آدن حق العبد کتوں رشتہ دار آوے سی کتوں ہمسایا آوے سی کتوں بھین آوے سی کتوں بھیڑا آوے سی توجہ ہے رات نہیں بیٹھے قبلہ توجہ فرماؤ اکثر بے نیار مولا تیری عدالت ہوئے دنیا دی عدالت اندر چھوٹی گیا اوہ کوٹ تو مظفر کر ملتان دے اندر
اگر کیس تھیا قبلہ اتھو کے پٹوا کے قبلہ لاہور پہنچ گیا، لاہور تو اسلام آباد پہنچ گیا، اور بے نیان مولا سب کا تیری عدالت کا انتظار ہے، عجینے کتھا بھجنا ہے۔ میرے آقا علیہ السلام دا غلامہ توجہ فرما، یاد رکھی دنیا کی عدالت کے اندر چکمہ بھی چلتا ہے، ایرا پھیری بھی چلتی ہے، اور عصمت سفارش بھی چلتی ہے۔ یاد رکھی سب تو بڑی عدالت بھی لگنی ہے، اور جتا کہ ایرا پھیری بھی نہیں، کوئی چکمہ بھی نہیں، کوئی ایرا پھیری بھی نہیں چلنی، رشوت بھی نہیں چلنی۔ میرا رب فرمیتا ہے وَاتَّقُوا يَوْمًا لَا تَجْزِي نَفْسٌ عَن نَفْسٍ شَيْئًا۔ سبحان اللہ۔ کملیار بھولیا ہوتا ہے، بھولیا ہوتا ہے، بہو بڑی عدالت لگنا لئی، جتا کہ نہ کوئی ایرا پھیری، نہ کوئی چکشمہ، نہ کوئی چکمہ، نہ کوئی دغا، نہ کوئی رشوت، نہ کوئی سفارش۔ فرمایا ہے کوئی جیرا سن چاہ کے میں کو دیکھے لے مانے الملک اليوم، سبحان اللہ، جیرا میں رب دی بارگاہ دے اندر سر چاہ کے دیکھے ایک ہی نہیں بچا۔ دنیا تو تین غریب کو تنگ کیتا، ایک جگہ تو نہیں، دوسری جگہ تو نہیں، تیسری جگہ، ایسے ایسے لوگ بھی نہیں تھے جنہیں کیس ہر بھی بننے والا اگا ٹور کو۔ میرے آقا علیہ السلام نے اشارہ فرمایا جس ویلے کوئی غریب چپ تھی بنیا سمجھ گئے نہیں انہیں اپنا فیصلہ رب اللہ دے دے۔ سبحان اللہ۔ کر صاحب فرمایا والوں دی احقل ڈر، اگر بھین چپ تھی گئی اندھے کیا مطلب ہے، دھی چپ تھی گئی اندھے کیا مطلب ہے۔ فرمایا جس ویلے بندہ چپ تھی بنیا سمجھ گئے نہیں انہیں اپنا فیصلہ رب عدالت رکھ چھوڑ دیا۔ والوں دی چپ تو ڈر کہ ہون تیرا فیصلہ اس عدالت کے اندر پہنچ گیا ہے جتھا کہ تو ایرا پھیری بھی نہیں کر سکتا۔ ہون سون جس ویلے علماء کرام موجود ہیں اس ویلے حج بھی ہو سن، نیکیاں ہو سن، سجدے بھی ہو سن، ان سارے چیزوں دا اجر بھی ہو سی۔ میرا رب ارشاد فرمیسی دے انہاں کو انہاں دا جیڑا دنیا دے اندر حق ماریا ہی پورا کر۔ بن یاد مولا نہ جائیداد، نہ رقبہ، نہ زمین، نہ کوٹھی، نہ بنگلہ، نہ بینک بیلنس، کتوں کر پورا کرنا۔ میرا رب ارشاد فرمیسی اے فرشتو ایندے نیکیاں دے وچوں ان بندے کو پورا کر دے۔ حق پورا کرو، نیکیاں دے ہوگا، نیکیاں دے دیتا میں سے نمازاں بھی چلے گیا، روزے بھی چلے گئے، حج بھی چلے گئے، سخاوتیں بھی چلے گیا۔ اللہ تعالی ارشاد فرمیسی بندے دسا یا ایھا الانسان ما غرک بربک الکریم، ہونڈا ساتھ صحیح اور تیری چیز دکھ دے اندر تو رہ گیا ساتھ صحیح دنیا دے اندر ایسا کاری ٹھاوی اور تو نہ بھی جاندہ قبر بھی آوئی ہے حشر بھی آوئی ہے۔ میرے آقا علیہ السلام نے غلاموں توجہ فرماؤ، رب فرمیدہ ہے کہ اگر میں پکڑ جاواں کوئی چھڑا نہیں سکتا، اگر معاف کرتے آواں تو کوئی میرا مقابلہ نہیں کر سکتا۔ حضرت میاں محمد باغ فرمیدہ نے فرمایا عدل کرے تے سبحان اللہ باقمال، جی جی بولو عدل کرے تے وہ تھڑ تھڑ کمبل رب دی رحمت بے کینا وسیع، لیکن میرا رب فرمیدہ ہے میرے کہیں بندے دا حق نہ ماری، بل نمازہ بھی قبول، بل روزے بھی قبول، بل حج بھی قبول۔ میرے آقا علیہ السلام دا غلام میرے رب نے فرمایا ابراہیم اگر کسی نے اس بندے دے حق دے اندر دعا نہ منگی ول میری رحمت ہے، اگر میں
حق علیہ السلام نے غلام ایتا ابراہیم دے امتی دے اگل ہے لیکن حق علیہ السلام نے بارے میرے رب نے فرمایا محبوبہ جس ویلے حق علیہ السلام دا دنیا تو پردہ کرن دا وقت آیا حضرت جبرائیل آئے ان اللہ اشتاق الى لقائک یا رسول اللہ سن محبوبہ رب فرمیندہ ہے محبوبہ میرے کول آو تو حارثہ نے لجپال نبی آمنہ دلال نے عرض کی دی جبریل بن اپنے رب کو پوچھ کیا میرے تو بعد میری امت کیا بنا توجہ فرما میرے منجن تو بعد میرے پتہ کرم تو بعد میری امت کیا بنسی میرے رب نے فرمایا اگر مرن تو ایک سال پہلے بھی توبہ کر گی دی تو میرا سارے پچھلے معاف کر دی جی بولو سبحان اللہ بولو رب دی رحمت بے کنائے بولو سبحان اللہ بولو بے نیاد مولا زندگی تا پتہ کوئی نہیں موت تا کوئی پتہ نہیں کس موت تا منزل ختم تھی وجہ سال تا بڑی چیز ہے اللہ تعالیٰ ارشاد فرمایا 6 مہینے پہلے بھی توبہ کر گئی تا بھی معاف کر دے کیا بات بے نیاد مولا کون جاندہ ہے اذا جاء اجلهم لا يستاخرون ساعة ولا يستقدمون کون جاندہ ہے کہ میری 6 مہینے بعد موت آمڑی ہے اے بے نیاد مولا مہربانی فرما حوریت فرما میرے رب نے فرمایا کہ 1 مہینہ پہلے یا اللہ کوئی نہیں جاندہ کہ کس موت منزل ختم ہو مجھے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ موت کو سکرات لگی بھی ہو سی توجہ ہے سکرات لگی بھی ہو سی انہوں زمان پہ کلمہ جاری تھی بیا دل کے اندر آہچا کیتا تامی میرا معاف کر دے سا دنیا مولا بجائے بڑی گالے بڑی تیرے ہو مہربانی فرما اللہ تعالی ارشاد فرمایا جس میں زمان بھی حرکت نہ کر سکتی دل کے اندر اگر تصور چکرے میں رب کو گناہ مردہ میرے رب نے فرمایا میں اپنی عزت کی قسم ہے اپنے جلال کی قسم ہے تام میرا بھی گماہ فرما چھوڑے سا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر پیر سید خورشید احمد شاہ صاحب گیلانی میں کو آکھن دو ساڑے وچ کیڑا کمال رکھیا سبحان اللہ واہ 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 ساڑے وچ کیڑا کمال رکھیا یا قدیا رحمت سنبھال رکھیا جیلی حتم بلند کر کے بولو ساڑے وچ کیڑا کمال رکھیا قدیا رحمت سنبھال رکھیا توجہ اے رو دریا امت نو بخشوانے لئی کتنا سارے سونے میں خیال رکھیا کتنا سارے سونے میں خیال رکھیا قدیا رحمت سنبھال رکھیا نبی دا واہ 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 صدقے صدقے میرے بہت سارے خوب شکلہ بچیاں پہ پہلے امتنا اگر ذکر پڑھو فرمایا وَيْلٌ لِّلْمُطَفِّفِينَ اس شعیب علیہ السلام دے قوم دے اندر ایک بیماری ہے کہ ناپ تول کمی کریں دے ہن دیون دی باری آوے ہا اڑاندا گنے دا گنن دی باری آوے ہا اڑاندا گنے دا دیون دی باری آوے ہا ڈنڈی مار گندے ہن توجہ ہے نا پہلے تو دوجے ترکڑیاں ہونیاں ترکڑیاں تو ہون دا او دوجے کنڈے آگے نہ جٹ کو پتہ لگ سی نہ رولے جا سی توجہ ہے نا نمبر چل دین اور پیچھا کرے یا اگا کرے جٹ شدہ کھڑے دے دا کہ گھڑی چلدی کھڑی ہے گھڑی نہیں یہ وزن چلدا کھڑا ہے میرے نبی دا غلام آج تا ریڑھی والا بھی دے تھے بندہ کیوں جیاں سودا گننا ہے سیدھا سادہ ریٹ ہور اگر کوئی چلا کے
तवल सीधा थी खड़ा अगर कोई आगे सीधा साधा उन्नु रेट ची भी डंडी ते डूडे मने ची भी डंडी एक रेड़ी आले कुल फिर के बंदे आरती तक केरा बंदे जरा सीधी ना तोल करे ना पे अगर पहले उनका ये कम करे ना अल्लाह ताला सफा हस्ती को मिला देता है मेरे रब ने फरमाया कि ना तोल के अंदर कमी करे ना जिब्रील एक दफा मारने के लिए क्या मैं पूरी कौम को मिटा छोड़े सा बास नहीं आए अल्लाह ताला ने पूरी कौम को जमीन के अंदर गर्क कर छोड़िया वो केरा कम में वो करें हम जैसा छोड़ी करे थे अल्लाह जो है कितनी कौम हम कौम आद कौम सबूद कौम साले कितनी कौम हम जिन्होंने खुदा दी नाफरमानी की थी उलमा इकराम मौजूद हैं अल्लाह ताला ने फरमाया हफ्ते बार मछली का शिकार नहीं करना रब को क्या जरूरत है लेकिन बंदे वास्ते आजमाइश आई बंदे ने इम्तिहान रब घिनना चाहता है हफ्ते बार शिकार नहीं करना इतवार को शिकार नहीं करना फलानी हार शिकार नहीं करना बंदे एक बार पहले मच्छर का ढान जहां नाल खड्डे काट के पकड़े दे नीचे चलो इधर खड्डे जाकर जब पकड़े सु कल मेरे रब ने फरमाया रब दे नाल मजाक रब दे नाल मजाक न करे दियो क्या तुम्हारा रब तुम्हारी इन हरकतें दे करतूत तो वाकिफ नहीं अल्लाह ताला ने कौम सब के हस्ती को मिटा छोड़िया और केरा काम में जरा वो करे दे हर जैसा छोड़ी करे तो सारे को हमसाया भी महफूज कोई नहीं मेरे नबी ने फरमाया अल मुस्लिम मन सलिम अल मुस्लिमून मिन लिसानिही व यदिही फरमाया तू नमाज भी पढ़ रोजे भी रख हज भी कर लेकिन इतना याद रखिए सच्चा ते पक्का मोमिन तो मुसलमान वो मिले पर से जिसमें तेरे हाथ में तेरी जुबान खोलो तेरा हमसाया तेरा रिश्तेदार तेरा कमानी महफूज हो सिया सुभान अल्लाह सदके सदके बहुत खूब क्या बात है तवज्जो फरमा मेरे आका अलैहिस्सलाम दा गुलाम ओ अगर गुनाह करन रब दी नाफरमानी करन तो उन्हां दा शक्ल तब्दील थी वञन भोलू ते बांदर बन वञन असा केरा गुनाह छोड़ी खड़े से मैं ता दा पहले गुनाह घट हन आज गुनाह ज्यादा ने पहले तो मोबाइल दी ए रोला ते मुसीबत कोई ना आई इंटरनेट दा रोला कोई ना आई ओ लोग इन्ने को तो बच्चे पे असा दा 5 मिनट नहीं बह सकदे गुनाह में मुब्तला होंदे सारे को कुरान रह गया सारे को वो नेक सारे ने मस्जिद के अंदर बाहर ते दिल याद आ कि ढेंगे रो पानी में तो वो मोबाइल को ना दे फेसबुक इंटरनेट यूट्यूब केरा बंदा जेरे को मोबाइल नहीं चंगे भले नमाजी बंदे जेरा टाइम किबला कुरान को दे हाथ मोबाइल को क्या मिलता है सवेर के बंदा कुरान अंदर सुचेना नमाज नहीं सुचेना रब के बारे में सुचेना अपनी आखिरत के बारे में सुचेना सबसे पहले किबला मोबाइल खोल के देता है और जवान जल्दी जिंदगी किबला इस मोबाइल ने खत्म कर दी थी अंग्रेज ने खत्म कर छोड़ी है मैं हदा पहले सारे गुनाह रहा ये आज मुसीबत में गुनाह वजूद ही नहीं मेरे आका अलैहिस्सलाम दा गुलाम तवज्जो फरमा आज सारे अंदर बीमारियां आज सारे अंदर मुसीबत आज सारे अंदर परेशानियां क्यों है क्योंकि सब कुरान दा दामन छोड़ देता है लागदे बैठे हो सब कुरान दा दामन छोड़ देता है ए बुजुर्ग बैठे ना कोल पूछो किबला 15 to 20 साल 30 साल पहले चले जाओ बंदे दा अपना कुरान पे होना आवे किबला कारी साहब साथ बंदे खाते अंदर ही नहीं कहीं कोई इंतजार न करनी पावे फट्टी दे उते सब कुरान वजूद ही नहीं मेरे आका अलैहिस्सलाम दा गुलाम आज टमाटर दौर आ गया असर तकिया का दौर के अंदर आके भी रोल गए और जितना कुरान होना आवे किबला रू फटे टीवी आ गई है बंदा घर के अंदर आया है और कुरान भी भूल गए नमाज भी भूल गए सिकरत कार भूल गया है किबला या टीवी है या मोबाइल है सारा कमी थे करबिया दी दी हुन तवज्जो फरमा मेरे आका अलैहिस्सलाम दा गुलाम असवल पीरा कोल गयो से और सारे औलाद आखा नहीं मने दी असा मोल में कोल गयो से सारे घर के अंदर बरकत नहीं और किबला तवज्जो फरमा घर के अंदर बरकत की में होवे और घर के अंदर परेशानी की में ना होवे सारे काम क्यों जैन असा करना क्यों है करे दे क्या पैसे असा कुरान दा दामन भी छोड़ देता नमाज छोड़ दी दीन को छोड़ देता बल भी आंखों सुकून होवे अल्लाह अल्लाह
رب تا فرمیندے الا بذکر اللہ تطمئن القلوب کہ اگر تو سکون چاہندا ہے یاد رکھی اے سی دے اندر سکون نہیں کوٹھی دے بنگلے دے اندر سکون نہیں بینک بیلنس ہوم میں سکون نہیں اگر سکون چاہندا ہے تو میرے ذکر دے اندر سکون سبحان اللہ جتا اماں بھی بے نماز ابا بھی بے نماز پورے ٹبر تا ٹبر بے نماز کہیں کو پتہ بھی کوئی نہیں نماز دا دساؤ اٹھا کہ رب دی رحمت آسی جاگنا بیٹھے ناراض نہ تھیویں حق نہ خدا حق ادا نہیں تھیندا میرے نبی دا غلامہ توجہ فرما اگر چاہنے برکت ہووے اگر چاہنے میرے گھر دے اندر رب دی رحمت ہووے اوے رب دے قرآن دے نال یاری لا جڑی دنیا تے بھی کماسیا قبر دے اندر بھی کماسیا حشر دے اندر بھی کماسیا میں کو آکھن دو جملہ او تیری چاہ قرآن شریف دی آئی او نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر اصل تو مولوی نے کھول گئے پیران کھول گئے تقیز کیتے وظیفے پوچھے پانی دم کروایا اصل جڑی چیز ہے ان کو چھوڑ دیتا ہے واہ واہ کیا بات ہے صدقے قرآن دا دامن پکڑے گھر کے اندر بھی رونق ہو سیا کچھ ہی بول سبحان اللہ بول بس سیدہ میرے سے ملے بھائی صاحب نے کہ کچھ اصل ملاد اصل جلسے کرنا مقصد ہی ہونے ایک دوجہ دی اصلاح کیا بات ہے صدقے ایک دوجہ دی اصلاح کرنا ایک بندے بھی عمل کیتا کہ میری بھی آخرت بڑھ پوسی میرے آقا علیہ السلام دا غلام انگریز نے جیدی چیز تے ساکو لا چھوڑیا ہے ساری نسل انہیں دا ادھے کو زیادہ وقت کہیں اڈے تے چلے منو پبلک پلیس تے چلے منو بس دے اندر دیکھو انہوں کو پتہ کوئی نہیں ہوندہ ڈو اڈے اگاں کراس کر میں دے بس بعد پتہ چل دے وہ دائرہ دین پڑھا دا بندے کو پتہ ہی کوئی نہیں ہوندہ غرق بیٹھے انہوں کو پتہ ہی کوئی نہیں کہ سمجھنا کتا ہے پتہ نہیں وہ بس دائرہ دین پڑھنے والی بس تے باندھے کی میں ہے ورنہ وہ تو مبار علی تے باندھے نہ میرے آقا علیہ السلام دا غلام انگریز نے ساکو دین کو ہٹا چھوڑیا یاد رکھی اج تو آکے انگریز دے کل پیسے یاد رکھ میرے رب نے دنیا کو رسایا فرمایا لوگوں اگر دنیا کے اندر سکون ہوندہ دارہ کو ہوئے ہاں اگر دنیا کے اندر سکون ہوندہ شداد کو ہوئے ہاں فرمایا دنیا کے اندر سکون نہیں اگر سکون تلاش کرنا چاہتے ہو وہ سکون کو نماز اندر مل سیا یا رب دے قرآن اللہ دے ذکر ازگار کے اندر سکون مل سیا میرے آقا علیہ السلام دا غلام گھر کو سدار گھر کو سنبھال میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا آج تو پنچیتی بنیا ودا ہے میرے نبی نے فرمایا کہ کل قیامت علیوار سب تو پہلے ان پنچیتی کو پکڑا ویسی تو نسا گھر دے اندر کتنی تبلیغ کتنی آمی نماز دی واہ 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 کیا کہنے میں جو نہیں پڑھتا میں اپنے پتر کو آگ سکتا ہوں اٹھی نماز پڑھ توجہ فرما نوجوان بزرگ ناراض نہ تھی میں اپنی گل بیٹھا میں نماز نہ پڑھا چھوٹے بھیا کو آکھا اٹھی مسجد اندر بن پتر کو آکھا تو مسجد اندر بن گھر علی کو آکھا اٹھی نماز پڑھ آپ حکلا کے بہ ونجا میں کو دسا انہاں عمل کرنا ہے میرا رب فرمائے تأمرون الناس بالبر وتنسون انفسکم فرمایا کمرے تھی گئے اپنے آپ کو بھول گئے دوسرے کو نیکی دا حکم دینے ہو اپنے آپ کو بھول گئے میرے نبی نے قبلہ اپنے آپ کو بطور نمونہ پیش کیتا اے کملے والے آقا دا غلام تو بھی اس نبی دا غلام ہے جے کو ایک میرے آقا علیہ السلام دا غلام ہو لوگوں نے ایک کلمہ پڑھیا حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نبی دا بہت بولان مقام
مقام ہے نبی جی تو بہت بڑی شان ہے حضرت معین الدین چشتی اجمیری کو 90 لاکھ ہندوؤں نے دیکھ کے کلمہ پڑھیا کیا گال ہے کیا وجہ ہے عمل ہے کردار ایسا پختہ ہے اپنے آپ کو بتاؤ نمونہ پیش کیتا کہ ہندوؤں نے دیکھ کے کلمہ پڑھیا میرے آقا علیہ السلام دا غلام کہ صادق کو ایسا اولاد تے حکم چلاؤں کہ تک نوہاں تے دیاں تے حکم چلاؤں کہ تک سب تو پہلے تا اپنے آپ تے عمل کر تو خود نمازی بن ربے کعبہ دی قسم ہے تیرے اولاد تے کو آنکھنا ہی نہ پوچھ کیا بات ہے سارے چھوٹے بچے آج ساری حرکات و سکنات دی نقل کریں دے ایسا گانا آنکھوں تا بچہ نقل کریں دے موبائل چلو چھوٹے چھوٹے بچے موبائل چلا گیں دے جنہوں کو یہ پتہ کہنی یہ ہے کیری چیز دا بڑے کو اتنا پتہ نہیں چلتا چھوٹے بچے کو پتہ چل ویندا ہے میرے نبی دا غلام اگر چھوٹا بچہ موبائل چلا سکتا ہے کاش تو یہ نماز دا عادی بنے دا کہ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دی اماں نے دعا مانگی بے نیاز مولا تیرا لکھ لکھ احسان ہے میرا فرید وقت کو پہلے نمازی سادہ بچہ اگر موبائل چلا سکتے تو رب دا قرآن کیوں نہیں پڑھ سکتا آج بچہ انگریزی بولے اماں خوش تھی بھی ابا خوش تھی ایسے بھی نہیں تھے پیو دی ڈاڑی چھکی پیو ہوں دے پیو خوش تھی نہ بیٹھا اماں خوش تھی کھڑی ہوتے اماں کو مندے کٹھے تو پیو خوش تھی دے پیو کو کٹھے تو ماں خوش تھی بیٹھی قبلہ تربیت کر اولاد دی یاد رکھی اولاد دی تربیت اصل ایمان ہے آمان نصرف سلطان نے جو قرآن نے تربیت جس طرح قرآن نے تربیت کا حکم فرمایا ہے اور امیں کر بچے کو ٹوک ہر برے کم کو ٹوک میرے آقا علیہ السلام دا غلامہ اگر گھر کے اندر نماز پڑھ میرے آقا علیہ السلام دا فرمان ہے میرے نبی نے فرمایا فرض نماز مسجد میں اندر ادا کرو اور سنبھا گھر کرو سبحان اللہ صدقے صدقے نماز پڑھن دا حکم نہیں ماشاءاللہ توجہ فرمائے پوری نماز پڑھن دا پوری نماز پڑھن دا مسجد اندر حکم نہیں فرمایا وضو گھروں چل کے گھروں کر کے چلو تاکہ گھر والے کو بھی پتہ چلے نماز دا وضو انج ہوندا ہے ایسے گھر بھی ہیں جنہیں بچے چھوٹے چھوٹے بچے کو پتہ کوئی نہیں کہ داڑھی کی ہوندی کیا ہے ابا بھی کلین شیب آلو دی طرح چلا مچا انہیں شودے بالک نہیں ڈٹھا جو نہ انہیں کو پتہ ہی نہیں چلتا کہ وہ بار داڑھا لکھتے گندہ بالا کو نال کھڑا ہو تاکہ آمن علیہ وقت اگر ان نمازی بن گئے خدا دی قسم ہے جب تاکہ نماز پڑھ دے راسل پاک و ثواب ملتا سبحان اللہ سبحان اللہ ہر ساتھ بدلے حضرت مولا علی دا فرمان میں پڑھیا ہے فرمایا جس ویلے بندہ اپنے بچے کی تربیت کرنے دائے اچھی تربیت کرنے دائے قرآن سیکھے دائے نماز سیکھے دائے فرمایا جب تک بچہ حیات رہسی جب تک نیکیا کرنے دا رہسی اللہ تعالیٰ اس بچے دے ہر ساتھ بدلے سکھا منے کو اللہ تعالیٰ عجر آتا فرمے دا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی اس نبی دا امتی ہے جنہیں نبی دے امتی بنن واسطے نبی بھی آدھو ایسا کتابہ نے اندر پڑھیا کہ حضرت عیسیٰ علیہ السلام دے زمانے دے اندر توجہ فرماوی حضرت عیسیٰ علیہ السلام دے زمانہ ہے آپ ایک قبرستان دے کل گزرے تھے عذاب کے نازل تھی دا ہے قبر دا اللہ تعالیٰ دا نبی دیکھ سکتے توجہ فرمائے آج سائنس جتنی بھی ترقی کر گئے 4 فٹ زمین کے اندر سائنس بھی نہیں جان دی کہ اس مرن والے دے نال رب سلوک کے رفیاض کرے دائے لیکن نبی کو اللہ تعالیٰ نے نگاہ نبوت نال نبی دیکھ جندے پارو کھڑے تھی کہ دیکھ گندہ ہے کہ قبر کے اندر مرن والے دے نال سلوک کے رفیاض کرے سبحان اللہ آقا علیہ السلام دا گزر کیا توجہ فرماوی زمین قلبی عرض کرے نا میرے آقا علیہ السلام دا گزر کیا لیکن پاک نبی نے صحابہ کو فرمایا وہ ایک چھڑی توڑو کھجی دی چھڑی توڑو میرے نبی نے چھڑی دے 2 حصے کیتے ابتا حصہ ایک کپر تے پاتا دو جان دا دوجہ کپر تے پاتا صحابہ کرام حیران ہیں یا رسول اللہ دی وجہ کیا ہے فرمایا یہ دے بھی عذاب
السلام نے ارشاد فرمایا آمنہ بلال نے فرمایا کہ میں ڈٹھے بھی این قبر آلا چگل خور ہے اللہ یار نبی تا اے بھی جان دے کہ اس بندے کو عذاب پیا تھی دے تے عذاب کیری ریزن کیری وجہ کر کے پیا تھی دے یا رسول اللہ دو جا بندہ فرمایا کہ پیشاب چھینٹے کو نہ بچدا ہے علماء کرام موجود ہے پیشاب چھینٹے کو نہ بچدا ہے جن کو اسم معمولی کریں توجہ نہیں کی تھی لیکن یاد رکھا ہے پیشاب چھینٹے بڑا سخت عذاب ہے بڑی وعید ہے یہ حدیث گواہ ہے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے او قبر ہے جرا نمازی بھی ہے صوم و صلاۃ دا پابند بھی ہے لیکن اے پیشاب چھینٹے دی پرواہ نہ کرے دا ہے انہیں دی وجہ کر کے کو عذاب پیا تھیندا ہے میرے آقا علیہ السلام دا غلام نبی دیکھ گھندا ہے کہ قبر این دی قبر جنت دے باغاں وچ ایک باغ ہے یہ جہنم دے بیڑے وچ ایک گڑھا ہے سبحان حضرت عیسیٰ علیہ السلام کا گزر تھی ہے عذاب کے ناظر تھی ہے چلیا گئے نبی واپس آیا کہ ہوں قبر دو تیرا بھی رحمت پہ بستی ہے بولتا سبحان اللہ بولتا بلند آباد نال بول سبحان اللہ واپس آئیں گا رب دی رحمت نچھاور پہ تھی دیئے بین یار مولا اتنی دیر دے اندر رحمت اتنی دیر دے اندر مہربانی فرمایا کہ عیسیٰ گالے ہے یہ بندہ جس ویلے فوت تھی ہے گناہگار ہے خطاکار ہے سیاکار ہے لیکن جس ویلے فوت تھی من لگے این دی گھر والی امید دے نال ہے انہیں وصیت کی تھی بچی ہوئے یا بچہ ہوئے آسمانی کتاب دی تعلیم ضرور دیوامی تاکہ میرے مرن تو بعد میرے کام آوے توجہ فرماوی اے امت محمدیہ دی گال نہیں بیٹھا کرے نا اور تو تا آل نبی دا امتی ہے سبحان اللہ صدقے ماشاءاللہ جزاک اللہ امت نے وصیت کی تھی کہ میں مر بننا دور بننا بچی ہوئے یا بچہ ہوئے تو اللہ نے نبی دی کتاب دی تعلیم ضرور دیوامی دینی کتاب دی تعلیم ضرور دیوامی میرے آقا علیہ السلام دے غلاموں اے او گل بیٹھا کرے نا جری رب نے اپنے نبی کو دسائی سبحان کہ میں ای بندے تے رحمت نازل پیا فرمینا تا کیوں پیا کرے نا کیری وجہ کر کے اتنی دیر کے اندر پہلے عذاب ہے ہونا اللہ تعالی رحمت پیا وسیندا ہے ای رحمت وسامت دی وجہ کیا ہے رب نے اپنے نبی کو دسایا سبحان اللہ جاگرا بیٹھے تو سبحان اللہ بولو سبحان اللہ میں اگلا جملہ بولا بول سبحان اللہ میرے رب نے ارشاد فرمایا اے پیارے روح اللہ جس ویلے بچہ چلن دے قابل ہویا ہے اج بن کے دی اماں نے اس بچے دی ماں نے قبلہ انگلی پکڑ کے مولوی صاحب دے کول بن کے بلایا اے مولوی صاحب اے بچہ یتیم ہے ایک رب دی کتاب دی تعلیم جوا اور قرآن دی گل نہیں بیٹا کرے نا قرآن اعلیٰ کتاب ہے اس ویلے جری کتاب ہے ہن میرا توجہ فرما میرے نبی دا غلامہ انہوں مولوی سے